بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ محمد وآلہ وصحبہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ نَجَّيْنَاكُم مِّنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ۔ وَإِذْ فَرَّقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنظُرُونَ۔ اللہم سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک من زانت بہ السلوک۔ فرمایا اپنے احسانات کے نام میں فرمایا وہ ویلا یاد کرو جس ویلے تو ساڈے تے فرعون قابض ہو گیا اور تسی آل فرعون دے قبضے چ آ گئے اور انہوں نے تمہیں کتنا ذلیل کیتا، کوئی تساڈی حیثیت نہیں ہوندی، جانوراں دی طرح تواڈے کولوں خدمت لیندے اور زندہ رہنے واسطے کچھ نانے جویں یا کوئی شے دے چھوڑ دے جس دے نال تساڈی زندگی دا رشتہ قائم رہے، لیکن کسی دی کوئی معقول اجرت یا معاوضہ یا کوئی عہدہ یا کوئی شے بنی اسرائیل دی کوئی نہیں ہوندی۔ اور فرعون دی جڑی قوم ہے قبطی وہ سارے انہاں تے حکومت کر دے، انہاں دی ہر ویلے بلا چوں چراں غلامی کرنا اور انہاں دے احکام مننا، بڑیاں بڑیاں عمارتاں بناونیاں، رات دن مزدوری چ لگا رہنا، انہاں دے گھر دے سارے کام کرنے، انہاں دے کپڑے دھونے، انہاں دے کھانے پکاؤنے، انہاں دے باغ لاؤنے، انہاں دی کھیتی باڑی کرنی، ساری مزدوری ساری محنت بنی اسرائیل کر دے اور سارا فائدہ سارا پھل قبطی کھاندے، الٹا انہوں مار مار کے چابکاں نال اور ڈنڈیاں نال انہوں کو کم کران دے۔ پھر یسومونکم سوء العذاب، تو انہوں بہت بری طرح بڑے دردناک طریقے نہ بڑا دکھ دے کے تواڈی کو خدمت لین دے۔ ایک تو ہوندہ نا خدمت لے کے بندہ کو معاوضہ دیندہ یا اس دی کوئی کم از کم لحاظ یا احترام ہوندہ، وہ گل بھی کوئی نہیں سی۔ تو انہوں بڑا دکھ دے کے تکلیف دے کے تو انہوں مار مار کے تواڈے کو خدمت کران دے۔ اور پھر نوبت اتھے پہنچی کہ جس ویلے نجومیہ نے فرعون نو خبر دیتی کہ بنی اسرائیل ایک بچہ پیدا ہوئے گا جڑا تیری حکومت دا تختہ الٹ دے گا، تو اس نے بڑی سوچ بچار کی تھی۔ تو اس نے آکھیا بھی اس طرح کرو کہ انہاں دیاں بچیاں جڑیاں پیدا انہوں زندہ رہن دیو، لیکن بچہ جڑا بھی پیدا اس نو قتل کر دیو۔ چنانچہ بنی اسرائیل دے بچیاں دا قتل شروع ہو گیا اور اتنے بچے قتل ہوئے کہ آخر خود قبطیاں نے رولا پا دیتا بادشاہ کے کہ اگر یہ سارے اسی طرح قتل ہوندے رہے تو سارے کام کون کرے گا، تو ساری خدمت کون کرے گا، تو یہ کس طرح نظام چلے گا۔ پھر اس نے حکم دیتا کہ اچھا 1 سال جڑے بچے پیدا انہوں قتل کر دیتے جان اور 1 سال جڑے پیدا انہوں چھوڑ دیتے۔ موسیٰ علیہ نبینا علیہ صلاۃ والسلام دی پیدائش اس سال چوئی جس سال قتل دا حکم سی اور جس ویلے قتل عام دا حکم سی کوئی رعایت نہیں سی۔ وہ واقعہ قرآن کریم میں چکے آؤندا پیا کہ موسیٰ علیہ السلام دی والدہ نو اللہ نے حکم دیتا انہوں بخشش پا کے دریا سٹ چھوڑو اور اللہ پاک انہاں دی حفاظت کرے گا اور یہ اللہ دے رسول ہون گے۔ اور پھر انہوں نے فرعون دے گھر والے اس نہر چو کڈیا، دریا چو کڈیا اور انہوں نے پرورش اتھی شاہی یعنی شاہی محل تے پرورش پائی، جس نو روکنے واسطے اتنی مخلوق نو فرعون قتل کر رہا سی، اللہ نے اس دی پرورش دی خدمت خود فرعون کو لئی، ایسا قادر ہے۔ اور تسی یاد کرو جس ویلے اس نے حکم دے دیتا سی کہ انہاں دے سارے بیٹے قتل کر دے اور انہاں دیاں بیٹیاں صرف زندہ رکھو، وفی ذالکم بلاء من ربکم عظیم، اور اس سے تواڈے پروردگار دی طرفوں تواڈی بہت سخت آزمائش، یعنی جڑا یہ تسی فرعونیاں دے تسلط تے چلے گئے ہو اور وہ تانوں مار دے کٹ دے ذلیل و رسوا کرتے اور تواڈی کو خدمت لیندے او دا کوئی معاوضہ نہیں دیندے بلکہ الٹا بدلے مار ہی کھاندے اور میں زندہ رکھنے واسطے تانوں کو نانے جویں یا کوئی دال روٹی دے چھوڑ دے۔ یہ بھی
اللہ دی طرفوں تواڈے تے مصیبت مسلط کیتی گئی تواڈے بد کرداری دی وجہ تو۔ اس ویلے بھی تساں دے کردار خراب ہوئے، اللہ دی اطاعت تساں نے چھوڑی تو ایک قاعدہ فطرت دا کہ جس ویلے اللہ تو بغاوت کیتی جائے تو اللہ ایسے لوکاں تے کسے ظالم نو مسلط کر دینا، پھر اس ظالم دا محاسبہ خود کر لینا۔ پھر فرمایا اللہ کریم دا اے احسان منو کہ تساں دے حال تو کوئی تبدیلی نہیں آئی، تساں دے کردار تساں دی سوچاں تو کوئی تبدیلی نہیں آئی، لیکن اللہ نے تانوں معاف کر دیتا اور اس نے پھر تواڈے موسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نو پیدا کر کے تانوں انہاں عذاباں تو نجات دلائی۔ تو سارا کتنا برا حال سی کہ وہ تاڑی کو جبری مشقت لیندے اور پھر کتنا جابرانہ حکم دے دیتا کہ انہاں دے نو مولود بیٹے ذبح کر دیو۔ کتنا دردناک منظر ہوندا ہو سی کہ جس ویلے کسے ماں دی گود چو نو مولود بچہ بادشاہ دے سپاہی کھس کے ذبح کر دیندے اسن کس قدر اذیت ناک، کتنا تکلیف دے، کتنا دردناک منظر ہوندا اور کہ بیتدی اسی اس ماں تے، اس باپ تے، اس خاندان تے کہ کچھ نہیں گزر جاندا ہونا۔ وَإِذَالِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ، یہ بہت بڑی مصیبت، بہت بڑی بلا سی جیڑی اللہ دی طرفوں تو ساڑے تے مسلط کیتی گئی۔ گویا فرعون اور فرعون دے مظالم بھی تو ساڑے ظلماں دا جواب ہے جیڑی تسی خود اپنے آپ تے ظلم کر دے ہو۔ تسی اللہ تو ڈرنا چھوڑ دیتا، اللہ دی اطاعت چھوڑ دیتی، اللہ دی عظمت دا جڑا ہے احساس تواڈے دلاں چوں رخصت ہو گیا، اس نے فرعون اور قبطیاں جیسی ظالم قوم تواڈے تے مسلط کر دیتی، اور تساں کیڑی رسوائی ہے جڑی تساں نہیں ویکھی۔ لیکن پھر اس کریم دی رحمت نو جوش آیا، اس نے موسیٰ علیہ السلام نو پیدا کیتا، انہاں تواڈی قیادت کیتی، فرعون نال مقابلہ کیتا، فرعون نو معجزات وکھائے، اور پھر تانوں لے کے اللہ دے حکم نال انہوں نے ہجرت فرمائی، تانوں لے کے چل پے پیچھے۔ فرعون بھی فوج لے کے لشکر لے کے تواڈے پیچھے دوڑیا اور تسی گھبرا گئے کہ ہن مارے گئے ہیں، اگے سمندر ہے، اگے پانی ہے، راہ کوئی نہیں، پیچھے فرعون دا لشکر ہے، ہن اسی کسے پاسے نہیں بچ سکدے۔ وَإِذْ فَرَّقْنَا بِكُمُ الْبَحْرَ، اللہ کریم فرماتا میں تواڈے واسطے سمندر نو پھاڑ کے رکھ دیتا اور اس دے وچ دریا بنا دیتے۔ بنی اسرائیل دے 12 قبیلے، مفسرین کرام فرمائے کہ پانی دے وچ 12 سڑکاں بن گئیں اور پانی الگ الگ کٹ کے قد طود العظیم دے الفاظ ہوندے ہیں قرآن کریم وچ، بڑے بڑے پہاڑی تودیاں دی طرح پانی الگ کٹ کے جم کے کھڑو گیا، اپنی اپنی جگہ تے پانی کھڑو گیا، بالکل برف نہیں بنے لیکن پانی دا پانی بھی رہا اور اُراں پراں ڈھلکیا نہیں، پہاڑ دی طرح کھڑا ہو گیا، وچ سڑکاں بن گئیاں۔ بلکہ مفسرین کرام دے مطابق اس قدر ہوا چلی انہاں وچ کہ وہ خشک ہو گیا، چکڑ بھی نہیں رہا، اور بنی اسرائیل دے 12 قبیلے اس دے وچ اتر گئے اور سلامتی دے نال پار جسے کنارے دے پہنچ رہے۔ فرعون نے لشکر پیچھے پا دیتا، جس لئے وہ فرعون وچ ایسی بنی اسرائیل پار پہنچ گئے، پار ویکھ دے پے سن۔ فَأَنْجَيْنَاكُمْ، تو انہوں تے نجات دے دیتی، وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ، اور فرعون اور اس دی ساری قوم نو اساں اس سے سارے مننے والے نو اساں غرق کر دیتا، اور اے تماشا تسی اپنی اکھ نال ویکھدے پئے ہو۔ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ، فرعون دے ساری قوم سارے متبعین، اس واسطے آل دا معنی بھی اتھے سمجھ آ گئی۔ اللہ کریم نے فرما دیتا کہ آل تو مراد متبعین ہوندے ہیں، اور جس ویلے اسی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پیش کرنے اور پھر نال آل تے بھی درود پڑھنے، تو دا مطلب ہے کہ آپ دے سارے اطاعت گزار، آپ دے سارے اتباع کرنے والے، آپ دے سارے غلاماں نو بھی اس دعا دا ثواب اور اس دی برکات اور اس دی کیفیات نصیب ہونیاں، خواہ دنیا تے گزر چکے ہیں، خواہ دنیا تے موجود ہیں، خواہ انہوں نے دنیا تے آنا، جس نے بھی آ کے آل محمد شامل ہونا وہ اس دعا دا حقدار بنوانا۔ اور کتنا بڑا عظیم مرتبہ اس شخص دا کہ جڑا اس نیکی تو بہرور ہوندہ اور درود شریف پڑھدا۔ سو فرمایا وَإِذْ فَرَّقْنَا بِكُمُ الْبَحْرَ، یاد رکھو یار تواڈے واسطے تو میں سمندر نو پھاڑ کے پہاڑاں نو، پانی نو پہاڑا دی طرح کھڑا کر کے رستے بنا دیتے۔
فَأَنْجَيْنَاكُمْ اور پھر تو اس نہ رستے اندی نال تو انو نجات دیتی اور ان نہیں راما جس ویلے فرعون اتریا وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ تو میں آل فرعون نو غرق کرتا ان نہیں راما بچ جس ویلے فرعون اتریا تو فرعون غرق ہو گیا اس دی پوری جڑی اس دا لشکر اس دے پورے مننے والے اس دے پیروکار وہ سارے دا سارا لشکر فرعون دے نال غرق ہو کے سمندر دی نظر ہو کے تباہ ہو گیا تے تسی انہاں وقتاں نو یاد کرو اللہ دے او احسانات اور او انعامات جڑے واضح اس نے تواڈے تے کیتے انہوں ہی تو اس دے بے شمار احسانات ہیں اس دا پیدا کرنا ہی اس دا بہت بڑا عدم چو وجود بخشنا پھر وجود اس نے انسان نو کتنی صلاحیتاں عطا کیتیاں اور کس کس نعمت نال نوازیا دماغ دیتا عقل و شعور دیتا آنکھ دیتی زبان دیتی اعضاء و جوارے دیتے حیات دیتی قوتاں دیتیاں علم دیتا بولنے دی طاقت دیتی سمجھنے دی سمجھونے دی طاقت دیتی قلب دیتا قلب دے وچ اپنی یاد ایمان دیتا اپنا نور جڑا او پایا اپنی عبادت دی توفیق دیتی اپنے اتباع دی اپنے نبی دے ایمان آنے بے شمار احسانات ہیں اس دے لیکن جڑے دنیاوی اعتبار نہ تساں دی تو کوئی ایک کمال نہیں آیا کہ تواڈے کردار اس قدر خرابی آئی کہ تواڈے تے فرعون نو مسلط کیتا گیا اس دے باوجود بھی کوئی تواڈی توبہ دا ذکر تو نہیں ملدا تساں نے تے اپنے آپ نو بدلنے دی کوشش نہیں کیتی لیکن رحمت الہی نے سانو محروم نہیں رکھیا اس نے اپنے کرم نال پھر موسیٰ علیہ السلام نو مبعوث فرمایا اور پھر انہوں نے خاص طریقے نال تربیت فرمائی پھر انہوں نے تواڈی نجات دا اور فرعون دی تباہی دا سبب بنایا اور تانوں لے کے چل پے پھر او ویلا یاد رکھو جس ویلے تو ساڑے سامنے اکھیں اگے اندھیرا آ گیا سی کہ اگے سمندر ہے پچھے فرعون دی فوج ہے اور ساڈی تے بچنے دی کوئی امید نہیں اللہ کریم نے سمندر نو پھاڑ کے سواڈے واسطے سڑکاں بنا دیتیاں راہ بنا دیتے اور تسی فَأَنْجَيْنَاكُمْ تو انو سلامتی دے نال پار پہنچا دیتا وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ اور وہ فرعون ایسی طاقت سی کہ جس دے زوال دا یا جس دی تباہی دا تسی تو سوچ بھی نہیں سکتے ہو تسی تو اس دے غلام بھی نہیں بلکہ بیگاری ہو غلام دی بھی کوئی حیثیت تو ہوندی فلانے دا غلام ہے تسی بنی اسرائیل جتنے سو تسی تو قبطیاں دے بیگاری ہو پکڑے پکڑائے نہ تانوں مار کٹ کے تواڈے نال ظلم اور زیادتی کر کے تواڈے کو خدمت لیندے تسی تو انہاں دے بیگاری سو اور تسی تو سوچ ہی نہیں سکدے ہو کہ تسی تے ایک قبطی دا اپنے سر تو لانا نہیں سوچ سکتے فرعون تو پوری اس قوم دا حکمران سی اور خدائی دا دعوے دار بن کے بیٹھے اسی دی طاقت نو چیلنج کرنا تو ساڑھے تصور وچ بھی نہیں ہے ہونا سی اے اللہ دی مہربانی سی یہ میرا کرم سی کہ میں نے فرعون اور اس دی ساری طاقت دا کچومر کٹ کے رکھ دیتا اور اس سے سمندر جو سڑکاں بنا کے رستے بنا کے پانی نو پہاڑاں دی طرح الگ الگ کر کے تو انو راہ دے دیتا تو اسی پار اتر گئے اور اس سے سمندر تواڈے ویکھ دیاں تواڈی اکھیں دے سامنے خدائی دے دعوے کرنے والا فرعون اپنے لشکر نو اپنی آل نو لے کے اتریا تو پانی آپس وچ مل گیا اور چونکہ سمندر سی کوئی بچنے دی توقع نہیں سب تباہ و برباد اور غرق ہو کے تباہ ہو گئے وَأَنْتُمْ تَنْظُرُونَ تسی کھلی اکھیں اے ویکھتے پہ اللہ دے احسانات ویکھو اور پھر اپنی حالت ویکھو کم از کم تسی اللہ دے اے عظیم احسانات یاد رکھو تو تانوں تو اللہ دی نافرمانی دا سوچنا بھی نہیں چاہیے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہ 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 اللہ